غلام ابو بکر صدیق اکبر صحابہ دا امام اول ابو بکر صدیق اکبر کہ سید صدیق دا گرانا حضور دا دیوانہ لگ دے سید صدیق دا گرانا حضور دا دیوانہ لگ دے شمع رسالت دیا کا صدیق پروانہ لگ دے اور کافر کولو جو نہیں ڈردا کافر کولو جو نہیں ڈردا سب تو پہلا کلمہ جو پڑھدا کافر کولو جو نہیں ڈردا سب تو پہلا کلمہ جو پڑھدا نظر نبوت دی آقا صدیق پہلا نشانہ لگ دے سید صدیق دا گرانا حضور دا دیوانہ لگ دے اور پھٹیا لباس ابو بکر جو پاوے نوریاں نو رب او پہناوے رب نو صدیق نال پیارے لباس تے بہانہ لگ دے رب نو صدیق نال پیارے لباس تے بہانہ لگ دے سید صدیق دا گرانا